جی محترم، اک نظم۔ ساڈے وچ ایمان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ ساڈے وچ ایمان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ بادشاہ جو وی ایتھے آیا اے، اسے دھن تے تاج بنایا اے۔ حق دا حکمران نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ پھدو ملک دے چوراں نوں، مارو نہ کمزوراں نوں، کوئی وی انجان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ اگے وانگ نہیں ریتاں رہیاں، نہ اوہ پیار پریتاں رہیاں، کوئی وی ہک زبان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ بھرا بھرا نہیں ویکھنا چاہندا، پت پیو دے کول نہیں باہندا، کوئی کسے دی جان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ لعنت پئی بے شکلے ہوئے، گھر وچ کھلے چکلے ہوئے، غیرت دا نشان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ نہ ہی اوہ روایتاں رہیاں، نہ ہی اوہ پنچایتاں رہیاں، نیک کوئی پردھان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ نہ ہی اج اوہ سانجھاں نیں، نہ ہی کسے نوں تانگھاں نیں، ہکو اج گستان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ نہ اوہ پیار پریتاں رہیاں، نہ ہی صاف اج نیتاں رہیاں، لج دا کوئی دھیان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ کنوں دل دیاں پیڑاں دساں، کیویں کملیاں وانگوں ہساں، مرضاں دا لقمان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ دکھ اے یارو میرا وکھ نہیں، ملک دے پلے بچیا ککھ نہیں، سر تے کوئی نگہبان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ تنویر آزاد دعا اے منگے، اللہ ساڈے ملک نوں رنگے، کوئی انسان انسان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔ ساڈے وچ ایمان نہیں رہیا، قید دا پاکستان نہیں رہیا۔